قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید مسکرا کے فرماتے ہیں قاضی صاحب پھر کاغذ دیاں رجسٹریاں کی کرنی ہیں آج زمین کو لے پوچھ لینے ہیں تو کی دی ہیں قاضی کہنے لگا بابا جی مت ماری گئی کدے زمینہ بھی بولیاں نے فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دی ہے نوجوانوں جڑ ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی مریدہ نہ لے آگے پہلی دے بننے دے کلوں گے قاضی نے بابے دے چہرے والے بیٹھے آؤ بابا فرید فرمان لگے قاضی صاحب پوچھو زمین کھلو تو کی دی ہے قاضی زمین وال بول کے کہنے لگے زمین تو کی دی ہے زمین دے ذرے ذرے چوئی آباد آئی او قاضی نے آپ لے کھچ نہ رہ جائیں یہ دنیا دی زمین میں فرید دی ہے او جنتی زمین میں فرید دی داتا صاحب چلے جاؤ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی بارگاہ چلے جاؤ چورہ شریف چلے جاؤ علی پور سیدہ شریف چلے جاؤ گولڑا شریف چلے جاؤ شرکپور شریف چلے جاؤ تسی سیال شریف چلے جاؤ یا کسی بھی آستانے تے جاؤ جا کے بندہ بعد اچھ بیٹھ دے لنگر پہلے آ جاتا ہے لنگر کھاؤ داتا صاحب دے بالکل ہوٹل نے سامنے نے تسی کسی ہوٹل تے کھانا کھاؤ تے جدو تسی اٹھ دیو تو اڈے اٹھن تو پہلے تو انہیں بل آ جاندے جی اتنا بل بن گیا تسا کھانا کھا دے بل دے جاؤ داتا صاحب جتنا مرضی کھا لو کدے بل نہیں آیا یہ ساڑھا 1500 سال دی اسلام دی تاریخ دے درخان کا ہی نظام جڑا نبی پاک نے شروع فرمایا وہ آج تک جاری اساری گیا حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ دے بھی در اقدس دے ہر ویلے لنگر چل دے لوگ کھاندے نے آندے نے جاندے نے کھارے نے ایک رات نبی کریم علیہ السلام خواب چاہے تھے آپ نے فرمایا توکل شاہ اللہ دی دعوت روز کرنا ہے ساڑھی کا دینے کی تھی اللہ دی دعوت روز کرنا ہے ساڑھی کا دینے کی تھی آنکھ کھل گئی سارا دن روندیاں گزر گئی کہ یا رسول اللہ میری کی اوقات میں تو ہاڑی دعوت کر سکا اگلی رات لیٹے تھے نبی کریم خواب جو دوبارہ تشریف لے آئے عرض کی گزار ہوئی یا رسول اللہ میں تو ہاڑی دعوت کیویں کراں نبی کریم علیہ السلام نے فرمایا توکل شاہ امبالوی رب دے فقیران تے مسکینان تے روز کھوانا ہے تے او جڑے بچے میرا دین پڑھ دینے انہوں نے کدے کھوایا سائن توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ صبح اٹھے تھے اپنے علاقے دے سارے مدارس جگہ علماء طلباء سارے نو کٹھا کیتا بڑا بھرپور لنگر پکا کے سارے نو کھلایا خدمت کی تھی تیسری رات پھر نبی کریم خواب تشریف لے آئے حضور نے فرمایا میں تیرا شکریہ ادا کرنا ہے تو میری دعوت کی تھی تو ایک جڑے مدارس اچھ پڑھنے والے بچے ہوں دے نے ایک اصل اچھ حضور دے دین دے سفیر میں آج جڑے علماء نے نا یہ نبی کریم علیہ السلام دے دین دے سفیر میں اللہ رب العزت نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ انما کلمہ حسر ادھا مطلب ہوندہ کہ اس دے علاوہ نہیں فرمایا انما ولیکم اللہ اس دے علاوہ نہیں کہ اللہ تو ہرڈا ولی ہے ورسولہ اللہ دا رسول بھی تو ہرڈا ولی ہے آیتی مبارکہ دے اتنے حصے نے یہ تے دست دیتا کہ اللہ فرماندہ ہے کسے ولی نو مندہ نہ بولی میں اللہ بھی ولی ہاں تے میرا رسول بھی ولی ہے فرمایا انما ولیکم اللہ ورسولہ یا اللہ اور کون ولی فرمایا والذین آمنوا او لوگ جڑے اللہ تے رسول تے ایمان لے آئے او بھی ولی نے عرض کی تھی یا اللہ کیا ہر ایمان دا دعوے دار ولی ہے فرمایا ہر ایمان دا دعوے دار ولی نہیں اگر ایمان تو بعد ہو جے آ نشانیاں پائیاں جبن پھر انہوں ولی سمجھے آجے وہ نشانیاں کیڑی آنے فرمایا والذین آمنوا الذین یقیمون الصلاۃ او ایمان والے جنہ ایمان لے آمد تو بعد اپنی نمازہ نو قائم رکھیا ویؤتون الزکاۃ زکاۃ بھی ادا کی تھی وہم راکعون حالانکہ رکوع وچ نے ہن گرامی قدر حضرات اس آیت مبارکہ چ اللہ نے ولی دی نشانی کی عطا فرمائی کہ ولی صاحب ایمان ہو گئے الذین آمنوا وکانوا یتقون پہلی نشانی یہ کہ صاحب ایمان ہوں دے پھر وہ نمازی ہوں دے پھر وہ زکاة دے کے یعنی سخی بھی ہوں دے وَهُمْ رَاكِعُونَ حالانکہ نماز دا ذکر پہلے آیا نماز دے وچ رکوع ہے سی مگر اللہ نے رکوع دا بعد وچ ہور ذکر فرمایا وَهُمْ رَاكِعُونَ رب نے دسیا کہ صرف 5 وقت دی نماز ہی نہیں پڑھ دے
اور رات نو کو نفلان دا اوور ٹائم بھی لگا دے اوور ٹائم بھی لگا دے اور رات نو کو نفل بھی وما یزال عبدی یتقرب الی بالنوافل اور نفلان دا اوور ٹائم لگا کے تے پھر خدا دے قرب چ جا دے قرآن مجید اندر اللہ نے جدو ولیاں دی شان بیان کی تھی تے ایو نشانی بیان کی تھی کہ راتاں سوں کے نہیں وہ راتاں جاگ کے گزار دینے من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین محدث ابن جوزی نے فرمایا جڑا راتاں اٹھ کے قیام نہ کرے وہ کدے صالحین تے کاملین جو نہیں ہو سکتا آؤ میں پڑھا قرآن کے قرآن مجید اللہ نے ولیاں دی نشانی کی عطا فرمائی آج گلا خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا آخی راتی کملی والے دیئے شانہ بیان ہو دیا میں سبحان اللہ کہتا رہا عقل قربان کم بپیش مصطفیٰ جدو حضور دی گل آجے پھر آواز عقل مال اولاد جان سب کو کچھ قربان کر دیا کرو اللہ نے رجا فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلا جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض والذين يبيتون لربهم سجدا وقياما فكانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتیلا قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی ہیں ان 4 آیات دا ترجمہ کسے بابے کو کرواما تو انہیں آکھے سی لگی والے دی اکھ نہیں لگ دی لگی والے دی اکھ نہیں لگ دی یا رفیق تو تارے گندہ رہو پردیس جنہ دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے تے جس گھر دا مالک گھر نہ ہوئے اس گھر دے سارے ہی نہیں سوندے قرآن چا اللہ نے ولیاں دی نشانی یہ عطا کی تھی کہ راتاں جاگ دینے الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک اس سارا قرآن پڑھ کے بیک لو رب نے پورے قرآن چا کدرے بھی سون والے دی تعریف نہیں کی تھی رب نے جدو کی تھی جاگن والے دی تعریف کی تھی میرا دل کردہ میں ان آیات ترجمہ حضرت پیر باہو کل کروا کے دے سنی ماں دا پتر بولے سبحان اللہ جیڑا اللڑ بلڑ باوے دی لوری تے پلے چپ روے جی دی ماں درود دی لوری تے پلے او بولے سبحان اللہ عربان دے سلطان نے فرمایا راتی رتی انہاں نیند نیا بے تے دنے بہت حیرانی عارف دی گلے عارف جانے کی جانے نفسانی حاصل تھی بھی یا ایوہ الناس عبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون کر عبادت کچھ حاصل تھی بھی وَعْبُدُ رَبَّكَ حَتَّى يَأْتِيَكَ الْيَقِينُ کر عبادت کچھ حاصل تھی بھی تیری ضائع گئی ہے جوانی ہوں میں قربان بنا کی باہو جنا ملیا پیر جلانی پیر
نے فرمایا رتی انہاں نیند نہ آوے فرماتے نے رات گزر جاندی انہوں نے ایک رتی نیند نہیں آؤں کنہاں نو جنہ دی اکھ ماہی نہ لگ جائے جنہ دی اکھ ماہی نہ لگ جائے بابا بلے شاہ نے فرمایا اٹھ جاگ کراڑے مارنا ہی اے سون تیرے درکار نہ فرماتے نے سون آیا بھائی سون آیا قبر چے اینا سونا ہی کسے جگانا ہی نہیں اتھے جا کے سون رہی اتھے جا کے گزار اللہ نے قرآن جو فرمایا لِتَسْكُنُوا فِي فرمایا اسا رات نو سکون نہیں بنایا اسی دنیا دار سمجھے اور رات نو سون لئی فرمایا سون لئی نہیں سکون لئی سکون اپنا اپنا ہے کسی نو راتی لیٹ کے سکون مل دے کسی نو راتی کھلو کے سکون مل دے قیامم وقعودم وعلا جنوبہم کسی نو راتی لیٹ کے سکون مل دے کسی نو کھلو کے مسلط سکون مل دے کسی نو راتی سون کے سکون مل دے کسی نو راتی جاگ کے سکون مل دے کسی نو سکون وچ سکون مل دے کسی نو الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم ادھی یاد چ تڑپ کے پھڑ کے سکون مل دے سکون اپنا اپنا سکون اپنا اپنا ہے گرامی قدر حضرات اگر میں اس پینڈے پہ گیا تو میں نے پھر وقت درکار ہے میں تو انہوں رات دے جگراتے والی لے جانا ہے پر میں آج صرف تو انہوں لفظ ولی دا ایک ترجمہ سمجھانا ہے کہ ولی ہوندہ کون ہے انما ولیکم اللہ ولی کون ہے ملا علی قاری رحمت اللہ علیہ نے لفظ ولی دے 18 معنی لکھے نے 1.5 درجن معنی انہاں چے جڑا سب تو پہلا ترجمہ کیتا ہے الولی الوارث فرماندے نے ولی او ہوندا جڑا وارث ہوے تسی گڈیاں تے لکھ دو اللہ نبی وارث سٹیکر لگا دیو تے کئی بیلی کہندے نے اللہ تے وارث ہے تے نبی کیویں وارث ہے نبی نو کیوں وارث کہندے ہو ولی دا معنی ہے وارث الولی الوارث ہن آؤ ذرا قرآن ترجمہ تلاش کریے کہ ولی اگر وارث ہوندا تے کادا وارث ہوندا ہے پڑھا قرآن سنی ماں دا پتر رکھے بولے سبحان اللہ بے مرشد نلتے میں کدے بولیا نہیں جدہ مرشد مولا علی نا او بندہ بولے سبحان اللہ سبحان اللہ سنیے قرآن ولی قادہ بارے سے اللہ نے رشاہ فرمایا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرَاضَ يَرِثُهَا عبادی الصالحون پروردگار نے ارشاد فرمایا تسی اپنی اولادانوں اپنے زر زیور زمین دا وارث بنا دے ہو اللہ نے فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا تے پتر کوئی نہیں فرمایا ان الارض یرثها عبادی الصالحون اللہ فرماندا تسی اپنے پترانوں اپنی زمین دا وارث بنا دے ہو اللہ فرماندا میں اپنے ولیانوں اپنی زمین دا وارث بنا دیتا ہے عرض کی دیا لگیا ولی صرف زمین دا وارث پروردگار نے فرمایا تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہے ولی جنت دا بھی وارث ہے آج کوئی دنیا تو چلا جائے لوگ اندرے اللہ نو جنت الفردوس دے وے جنت الفردوس دے وے نوجوانو فردوس و جنت ہے جڑی سامنے تو اعلیٰ جنت ہے اللہ نے قرآن جب فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری یا کتب فری
اے دنیا تو کٹور جائے تے رات میں لوگ فاتحہ پڑھنا دے نے افسوس کرن تے تعزیت لی آندے نے تو لوگ کہندے نے اللہ نو جنت الفردوس دے وے ادا مطلب ہے سی جنت الفردوس مانگنے ہاں تے رب فرماندا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون ان الذین آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا اللہ فرماندا جڑیاں دعاواں چ جنت الفردوس مانگنا نا اللہ فرماندا تلک الجنت التی نورث من عبادنا من کان تقیا اللہ فرماندا آ جڑے متقی تے پرہیزگار میرے بندے نا میں اپنی او جنت نہ ولیاں نو وراثت عطا کرتا پتہ لگ گیا اس زمین دا وارث بھی ولی ہے اس زمین دا وارث بھی ولی ہے چونکہ میں بابے چشتیاں دے دربار تے آیا تے میرا دل کردہ میں تانوں چشتی بابے دی گل سناؤں بابا جی حضرت فرد الفرید فرد الافراد فرد واحد زہد الانبیاء چشتیاں دا امام تے پاک پتن دا دولہ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ او بابا او بابا او بابا اس زمانے چ اینے ولی نے پر محفل چ نعرہ ایک ہی لگ دے اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید یا حق فرید کدے غور کیتا جے اینے ولی نے پر نعرے فرید کیوں لگ دے بھئی اینے ولی نے زمانے نعرے فرید کیوں لگ دے چلو آگے جا کے میں دی وضاحت انشاءاللہ عرض کرنا او بابا فریدے او بابا فریدے کہ حضرت پیر میر علی شاہ صاحب پاک پتن شریف گلی وچ نا بابا فرید دربار حاضری دین جا رہے آپ پڑھ دے جان اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید اور رستے چنا ایک مولوی صاحب ملے تھے انہاں کہا بابا جی اے پیر میرا رشاہ جی تسی سید بھی ہو عالم بھی ہو ولی بھی ہو اللہ اللہ کرنے کرو اے فرید فرید پہ کر دے ہو آپ اس ویلے نا سکر دی حالت اچسان یا انج کہلو وجدانی کیفیت اچسان آپ فرما لگے ہو چلیا تو منو فرید فرید کرن تو پیا روکنا ہے فرمایا آج تے رب بھی فرید فرید پیا کر دائے انہیں آکھا ویکھو پیر میرا لیشہ شرک کر دائے ایک اندر رب فرید فرید کر دائے فرمایا جلیا سی سنی شرک نہیں کر دے تو قرآن نہیں پڑھیا کہنے لگا پڑھیا ہے تے فرمایا قرآن اچھ نہیں پڑھیا اللہ فرماندہ فَذْكُرُونِي اذکرکم اللہ فرماندہ تو منو یاد کر پھر میں تینو یاد کرانگا فرمایا ساری زندگی فرید رب رب کردہ رہا ہون رب فرید فرید پیا کردہ ہے رب نے یعنی فرید دے نام دے ڈنکے بجا دیتے مرادے میں تو گرامی قدر حضرات من کان للہ کان اللہ لہو جڑا اللہ دا ہو جے اللہ بھی ہی ہو جاندہ ہے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک مرید آیا تو انہیں عرض کی تھی حضور تواڈے بوئے مہمان بڑے آؤندے نے تے اے جڑا میرا زمین دا اے مربع نا اے حضور میں تواڈے نام لگا دیتا ہے ایتھے جنی فصل ہوئے اے پکا کے تے لنگر وچ عرس تے اپنے مریداں نوں کھلایا کرو او زمین دے کے چلا گیا چند دن بعد قبضہ گروپ والے آ گئے انہاں آکھیا بابا جی یہ زمین تے ساڈی ہے آپ نے فرمایا بھائی منوں تے میرے مرید نے نذرانہ پیش کیتا ہے انہاں جا کے قاضی دی عدالت وچ بابے فرید تے مقدمہ کر دیتا جدوں بابا جی حضور دی عدالت وچ مقدمے چ پیشی ہوئی نا تے قاضی پوچھا دے بابے فرید نو کہ بابا جی زمین کی دیئے آپ نے فرمایا جے سچی پوچھے تے قرآن کہندہ ان الارض یرثھا عبادی الصالحون قرآن تے کہندہ زمین ولیاں دیئے انہیں آکھیا جے بابا جی تواڈی تے کوئی رجسٹری کوئی انتقال کوئی کاغذات ہون فرمایا منو تے مریدہ نے نظرانہ دیتا بھائی میرے کو رجسٹری تے کاغذ دے کوئی نہیں تے قاضی کہنے لگا بابا پھر زمین تیری تے نہ ہوئی تے بابا فرید مسکرا کے فرماتے نے قاضی صاحب پھر کاغذ دیاں رجسٹریاں کی کرنی ہیں آج زمین کو لے پوچھ لینے تو کی دیئے قاضی کہنے لگا بابا جی مت ماری گئی کدے زمینہ بھی بولیاں نے فرمایا لوگاں دی ہوئے نہیں بول دی فرید دی ہوئے بول پہن دیئے نوجوانوں جڑ ویلے دن مقرر ہو گیا قاضی قبضہ گروپ والے نہ لا گیا بابا جی مریدہ نہ لے آگے پہلی دے بننے تے کلوں گے قاضی نے بابے دے چہرے والے بیکھے آؤ بابا فرید فرمان لگے قاضی صاحب پوچھو زمین کھلو تو کی دیئے قاضی زمین وال بول کے کہنے لگے زمین تو کی دیئے زمین دے ذرے ذرے چوئی آباد
قاضی آئی او قاضیانیاں پلیٹھے چ نہ رہ جائیں اے دنیا دی زمین بھی فرید دی ہے او جنت دی زمین بھی فرید دی اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید حق فرید یا فرید کون بولو سبحان اللہ تو انہوں ایک چکر حضرت میاں محمد بخش دے دربار دا نہ لگوا کے لیا ہوں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ نہ چکے امت کے در کوئی شہید نہ ہو جاوے ایک کئی بیلی تھے ایسے بیٹھے نے جڑے ہر جمعہ پڑھن سے حال کھوڑ جاندے نے میرے کو کئی بیلی ایسے بیٹھے نے کوئی محفل ایسی نہیں جتھی نہ میری حاضری نہیں ہوندی الحمدللہ ہر محفل چے پہنچ ہوندے نے نوجوان تو انہاں میں علماء دے ناصر صاحب انہی لوگوں کو سبحان اللہ کروا دیو تے انہی تواڈے کو بولو ہی نہیں میں کیا کہ بے مرشد بندے نہ میرا بولن نو دل ہی نہیں کردا جدا مرشد علی ہے او بندہ بولے سبحان اللہ میاں محمد بخش بابا جی جدوں ولی دی وراثت دا ذکر فرمان ولی قادا وارث ہوندا تو میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں قلم ربانا بھائی قلم ربانا اے ہاتھ پلیاں دے پلی لکھن جو من بھاوے اے پلیاں وانو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے پلیاں وانو رب طاقت بخشی او لکھے لکھ مٹاوے میاں صاحب فرما دینے اے مالی باغ بھی راکھی پھل کچے ہون یا پکے پیر و مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے بھائی پیر مریداں دے سر تے رہندے اے پیر مریداں دے سر تے رہندے پیر مریداں دے سر تے رہندے ان یتوں ہون جے سچے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید پیر مریدان دے سرتے رہنے اگر میں الولی و الوارث تے گفتگو کران تو علیحدہ بابا فرید کو نا ایک بی بی آگئی تے کہنے لگی بیٹی دی شادی ہے تے بابا جی بیٹے بیٹھ جو پلیز میں زیادہ دیر توڑی سمخ راشی نہیں کرنی بس تھوڑی دیر واسطے میں توڑی زیارت لی آیا سا ورنہ اے تے ظلف محبوب دی طرح لمبی گل ہو جاؤے اتنی گہری ہے بھائی کہنے لگی بیٹی دی شادی ہے تو کو توفہ دیو بابا فرید کو اس ویلے نہ گزاری طور تے چیز نہیں سی او سامنے مٹی دا ڈھیلا پیا تے آپ فرماتے رہے بی بی او مٹی دا ڈھیلا لیا میں مٹی دا ڈھیلا لیا تے بابا جی نے اے اس طرح کر کے تلی تے رکھ کے نا تے فرماتے رہے لا الہ الا اللہ محمد رسول اللہ پھوک مار کے نا تو مٹی دا ڈھیلا مائی نو پکڑایا بابا فرید دے ہاتھاں چ مٹی دا ڈھیلا تے مائی دے ہاتھاں چ گیا تے سونے دا ڈھیلا عورتاں ناقص العقل ہوندیاں ناقص دا معنی یہ نہیں کہ انہاں دی عقل ناقص ہوندی ہے ناقص فائل دے وزن تے تے دا مطلب ہے اے عقل نو ناقص کر دے دی
بہرحال وہ عورت نے ویکھیا بابے نے کلمہ پڑھیا تھی، یہ بابے نے کلمہ پڑھ کے مٹی دا سونا بنا دیتا ہے تے ہووے نہ تے انہیں نہ مٹی دا ڈھیر لا کے نا تے ساری رات کلمہ پڑھ پڑھ ٹھوکا مار دی رہی۔ صبح اٹھ کے ویکھیا تے مٹی دی مٹی آ کے کہنے لگی بابا میں بھی اسے نبی دا کلمہ پڑھے تو بھی اسے نبی دا پڑھے، میں ساری رات بھوکا ماری ہیں تو ایک کوئی بھوک ماری کلمہ پڑھ کے مٹی دا سونا بنا دیتا ہی۔ بابا فرید فرمان لگے بی بی اے مٹی دی وارث تو بن کے آئی ہیں کہ میں بن کے آیا؟ میں تو انہوں آسان کر کے ساری تقریر دا نچوڑ ایک کو جملے چی سنا دے ماں اے مٹی دا ڈھیر پیا بھائی جانو 100 سال 200 سال پیا رہے 300 سال بھی پیا رہے تا ڈھیر دا ڈھیر ہی تے جیوں نو کمیار لے جائے تے یا وہ مٹی دا پیالہ بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا کنالی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جا کو ظروف تے برتن بنا دے گا۔ ایدہ مطلب پئی رہندی تے مٹی دی مٹی سی ڈھیر دا ڈھیری سی ہاتھ کاریگر دے لگے انہیں سونی جی شاہ بنا دیتی او بندیا تو بھی مٹی دا بنیا ہیں اور بڑیا تے پیا رمیں تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جائے تے آوے کڑیاں سونی شاہ بنا دے دے جے کاریگر دے ہاتھ نہ لگے تے پھر علامہ اقبال دی روح پکار کے آکھے گی بجھی جو عشق کی آگ تو اندھیر ہے تو مسلمان ہی پھر خاک کا ایک ڈھیر ہے۔ جب پیار رویں تے ڈھیر دا ڈھیری ہیں ہاتھ کاریگر دے لگ جائے تو سون جی شاہ بنا دے گا کسے کاریگر دے ہاتھ لگ جا او دے ہاتھ لگ جڑا زمین دا وارث مٹی دا وارث بن کے آئے۔ بابا فرید فرمان لگے بی بی اسی ولی کو مٹیاں دے سونے بنا نہیں آئے اسی دسنا چاہنے ہاں کہ بندے آجے ولی دے قرب وچ آجے تے مٹی سونا بن جاتی ہے تیرا وجود بھی اس مٹی دا بنے آئے آ کسے ولی دے قرب وچ او تیرے مٹی وچو ریت کڈ کے تے تینوں کو سونا بنا دے وے تینوں کو کندن بنا دے ولی زمین دا بھی وارث ہے جنت دا بھی وارث ہے۔ آؤ اگلا ترجمہ کرا الولی الاقرب ولی او ہوندہ جڑا قریب ہوئے بولے آجو بولے آجو بولے آجو ولیو ہوندہ جڑا سمجھ آتا ہے او بولے ولیو ہوندہ جڑا پھر بولے ولیو ہوندہ جڑا اچھا اللہ بھی ولی ہے اللہ ولی الذین آمنوا اللہ ولی ہے یہ مطلب اللہ بھی قریب ہے کنا قریب ہے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ شارگ تو قریب ہے ان رحمت اللہ قریب من المحسنین وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ یہ مطلب اللہ بھی قریب ہے نبی بھی ولی ہے انما ولیکم اللہ ورسولہ رسول بھی ولی ہے نبی بھی ولی ہے نبی بھی قریب ہے کنا قریب ہے النبی اولا بالمؤمنین من انفسہم اولا بمان اقرب یہ مطلب ہے نبی جان تو بھی قریب ہے نبی بھی قریب ہے ہن ایمان والے بھی قریب نے ہن آؤ میں تانوں دساں ولی کنا قریب ہوندا ہے پھر بولے جو سبحان اللہ ولی او ہوندہ ہے جڑا قریب ہوئے ہر ویلے اپنے مرید دے قریب ہوئے اللہ بھی ولی ہو بھی قریب ہے نبی بھی ولی ہو بھی قریب ہے ہونے ایدہ مطلب ہے والذین آمنوا جڑے ایمان والے نے او بھی قریب نے کنے قریب نے پہلے میں تانوں قرآن چونا ایدی مثال دے اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام نے جدو زلیخہ 7ویں کوٹھڑی چلے کے گئی نا 7 تالے تے 7 کوٹھڑیاں تے وغلقت الابواب وقالت حیت لک 7ویں کوٹھڑی سے جا کے زلیخہ نے انج کر کے اپنا دوپٹہ اتار کے انج سٹیا سامنے ایک بت سی اس بت دے چہرے تے جا کے زلیخہ دا دوپٹہ گریا حضرت یوسف کے فرمان لگے زلیخہ یہ بت دے چہرے تے دوپٹہ کیوں دیتا ہی کہنے لگی یہ میرا معبود ہے میں دی عبادت کرنی ہے میرا رب ہے میں اس واسطے دے چہرے تے دوپٹہ دیتا کہ میں گناہ کر لگیاں میرا رب میں گناہ کردہ ویکھے نا حضرت یوسف تڑپ کے فرمان لگے زلیخہ تیرا رب نہیں پہ ویکھدا پر میرا رب پہ ویکھدا او میری ملت نوجوانوں زمانے دی سب تو خوبصورت عورت ہوئے تے زمانے دا سب تو خوبصورت مرد ہوئے وقت دی ملکہ ہوئے دیوانی ہوئے 7ویں کوٹھڑی ہوئے وکھن والا بھی کوئی نہ ہوئے تے دوپٹہ اتار کے کبھے وقالت حیت لک و یوسف جلدی کر پھر اس یوسف دی پکیزگی تو صدقے نہ جاواں جنہیں اتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ یہ مطلب ہے نیک او نہیں ہوندہ جڑا محفل چتے لوگاں دے سامنے نیک ہوئے
نیک وہ ہوندا جڑا تنہائی چ بھی نیک ہوے. میری ساری تقریر ایک پاسے تے میرا آ جملہ ایک پاسے. تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے. داتا صاحب نے جدو لاہور ڈیرہ جتھے لگایا سی نا اتھے ادو دریائے روی دا کنارہ سی. بابا جی شہر چ نہیں سن آئے, دریا دے کنارے ویرانے چائے سن. بابا فرید نے جڑا پاک پتن یعنی دریا دا کنارہ پتن آ کے جڑا ڈیرہ لگایا سی نا وہ بھی دریا دا کنارہ سی, کوئی شہر نہیں سی. چورا شریف جا کے ویکھ لو اج بھی پہاڑاں وچ, تسی جا کے کدھر موڑا شریف موری شریف ویکھ لو او پہاڑاں وچ بابے. یہ دا مطلب ہے ساڈے بابے کدے دریاواں دے کنارے کدے پہاڑاں چ کیوں ڈیرے لائے, کیوں او تنہائی چ نیکی کرنا چاہندے سن. نبی پاک جڑا غار حرا چ جاندے سن او تنہائی چ جاندے سن. یہ دا مطلب ہے تنہائی دی نیکی انسان نو کمال تک پہنچا دیندی ہے تے تنہائی دا گناہ انسان نو زوال تک پہنچا دیندے. اپنی تنہائیاں پاک کرو. اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دے قریب زلیخا آئی تے آپ نے فرمایا قال معاذ اللہ. ہن اے تو اگے کی ہویا؟ پڑھا قرآن. تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی. نال دے بیلی دا ہاتھ چکو, میں نے پتہ لگے میں جودے جاگ دے تے بیٹھا. اللہ نے رسالت فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ. پروردگار نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا, یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی. لولا أن رأىٰ برہان ربی, کہ یوسف اللہ دی دلیل نہ بیکھ لیندے. نوجوانوں دلیل کیے جڑے میلے زلیخا یوسف دے قریب آئی. اللہ دے نبی یوسف نے گھبرا کے دیوار ول ویکھیا. آپ نو دیوار چاپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نبری آئے. انہوں نے اپنے دنداں دے نیچے انگلی دبائی ہے. فرماتے نے پترا ویکھی نبی ہے, پتر بھی نبی دے, پترا بھی نبی دے, پڑپوتا بھی نبی دے. فرمایا پترا گناہ نہ کری, نبیاں دی فہرست جو نکل جائے گا. فرمایا پترا دوڑ جاؤ, پترا دوڑ جاؤ. اللہ دے نبی یوسف دروازے وال دوڑ پے, تالے ٹوٹ دے جا رہے, دروازے کھل دے جا رہے. پتہ چلے سائیں جوندے آن بچانے آئی جاندے. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ. جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ. سائیں جوندے ہوں تے بچان آئی جاندے نے. اور یوسف تے مصر دی 7ویں کوٹھڑی چ سن, تے یعقوب تے کنان دے اندر سن. پھر لولا ارآ برہان ربی, پھر او دلیل بن کے آگے پتہ لگیا مرشد آ جاندے نے. سائیں ہوندے ہی ہونے جڑے قریب ہون, ہاں سائیں ہوندے ہی ہونے قریب ہون. اور آسان کر دیواں, او آجڑی پہ بکریاں چارے نا تے ڈیگر دا ویلا تے ایک بکری اجڑ جو وچھڑ گئی. تے بابا جی جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی. او بکری وچھڑی تے پیچھے بگیاڑ لگ گیا. بکری ڈر دی دور نکل گئی. اچانک بکری نے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سے بکری دلدل چ پھنس گئی. پیچھے بگیاڑ نے چھلانگ لگائی تے وہ بھی دلدل چ پھنس گیا. تے بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ روے تے بکری ہسے. بگیاڑ بکری وال ویکھ کے کہنے لگا ڈوب کے میں بھی مر چلیاں, ڈوب کے تو بھی مر چلی ہے, میں رونا تو کیوں ہسنی ہے. بکری کہنے لگی او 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 سورج وال ویکھ. بگیاڑ سورج وال ویکھ کے کہنے لگا ڈیگر دا ویلا ہو گیا, شام پہ ہوندی ہے, ہونے ہی اندھیرا چھا جانا, ڈوب کے دوویں مر چلیاں. تے تے ہسن والی گل کیڑی ہے, ڈیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا. کہنے لگا ہونے ڈوب چلے آئے, دن ڈوب چلے آ, تے ہسن والی گل کیڑی ہے. بکری کہنے لگی وے تھوڑی دیر دے بعد سورج ڈوب جانا, شاماں پہ جانی نے. میرے مالک نے بکریاں چار کے گھر جانا ہی, انہیں باڑے سے جا کے بکریاں گننیاں نے. بچ میں نہیں ہونا, میرے سائیں نو میریاں فکراں لگ جانیاں نے. انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے, انہیں میں نو کڈ کے لے جانا ہے. پھر میں ہسنی آؤں, تیرا کی بنے گا, تیرا تے مالک ہی کوئی نہیں. شیخ پورا وال پتہ چل گیا, پیچھے سائیں جوندے آن بچانے آئی جاندے. اللہ
फरी। दोनों हाथ उठाए जरा, दोनों हाथ उठा के मिलकर बोल अल्लाह मोहम्मद चार यार हाजी ख्वाजा कुतुब फरी। हक फरी, हक फरी, हक फरी। हुन बोलो सुभान अल्लाह जिंदाबाद। अल वलियो अल अकरब वली ओ होंदा जिहड़ा हर वेले अपने मुरीद दे करीब होवे ते सिर ते होवे। पीर मुरीदां दे सिर ते रहिंदे निगतों होण जे सच्चे। आमीन आमीन आमीन। बस हुन इजाजत होवे ते जिन्नी मैं बहस की थी ये मैं तुहानू पीरे बाहूद करो ना पूछ के देवां। तुसीं नहीं बोले चलो फिर कदे सही इंशाअल्लाह। ए मैं वेख्या तुहाडा वैसे ना एक तुहाडे इलाके च सलूक बड़ा माशाअल्लाह भाई मैं खुश भी होया वेख के। मैं जिन्नी बारी आखे ना सुभान अल्लाह आखो एक बारी अगले बोलदे ने ते एक बारी पिछले बोलदे ने। ये उन्हां दा साह कढांदे ने इन्हां दा साह कढांदे ने। इन्ना माशाअल्लाह सलूक है तुहाडे च। मैं कोई लड़ान नहीं आया मैनू सलूक ना सुभान अल्लाह भी बोल के वखाओ और ऊंचा बोलो सुभान अल्लाह। आरफां दे सुल्तान ने फरमाया कामिल मुर्शिद ऐसा होवे जेड़ा धोबी वांगन छटे पे मेरा मुर्शिद वैसे मैनू बिच निगाह दे रखे। मैनू बिच निगाह दे रखे। मुर्शिद बालो जेड़ा लूनू दे बिच बसे। बस मैं आखिरी गल्लां एक दो सुना के फिर तुहाडे कोल बस इजाजत चाहनी है। ये तुहाडे इलाके च थानेदार होवेगा फिर DSP है फिर SP है फिर ऊपर थोड़ा चले जाओ ते तुहाडे इलाके दे मुख्तलिफ ऑफिसर इस तरह सारे DPO साहब ने फिर DIG है फिर IG है। हर एक दी अपनी अपनी जिम्मेदारी है। यह जिहड़ा तुहाडे इलाके दे थानेदार साहब ने ना वो पूरे इलाके दे जिम्मेदार ने है ना। इलाके च कोई अल्लाह ना करे नागहानी मामला आ जाए तो उसका जिम्मेदार फिर थानेदार साहब होगा। हुकूमत ने उन्होंने पूछना भाई तेरे होंदे तेरे इलाके च वाकया क्यों होया है। यह जिहड़े अल्लाह दे वली होंदे ना इन्हां दे भी मरातब होंदे ने। कोई थानेदार होंदा है कोई DSP होंदा है कोई SP होंदा है। अपने अपने इलाके दे सारे जिम्मेदार होंदे ने। खुफिया पुलिस वाले होंदे ना सिक्योरिटी दे जड़े इदारे ने साडे पाकिस्तान दे या पूरी दुनिया दे। हो सकता साडी इस महफिल च भी यकीनी तौर पर कोई ना कोई खुफिया इदारे दा बंदा सिविल कपड़े पा के बैठा होवे ते सानू ते नहीं ना पता कि ये खुफिया इदारे दा है। जिवें दुनिया दे खुफिया इदारे होंदे ना इंज एक रब दी भी खुफिया पुलिस है। ये रब दे खुफिया इदारे ने। जेड़े गौस कुतब अब्दाल नुजबा नुकबा आ जेड़े ना अल्लाह दे वली जिन्हां दे ओहदे ने। आसान करके अर्ज करा चिश्ती बाबियां दी जुबान च कह देना हजरत ख्वाजा निजामुद्दीन औलिया महबूब इलाही दी बारगाह च एक मुरीद आया तो ने अर्ज की हुजूर ये दिल्ली शहर दा निजाम बड़ा ढिला ढिला पे चलदा है। आपने फरमाया भाई दिल्ली दा ना कुतब बड़ा ढिला है। हुजूर केड़ा है फरमाया ओ दिल्ली गेट ते खरबूजे पे बेचदे। असल च ओ दिल्ली दा कुतब है ओ थानेदार है।
وہ مرید کہنے لگا بابا جی چیک کر کے آواں، فرمایا کر کے آ۔ وہ مرید جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ۔ آپ نے ایک خربوزہ دیتا، تھوڑا جا کھا کے انہیں سٹ دیتا، کہنے لگا یہ پھیکا ہے اور چیک کراؤ۔ بابا جی دوسرا دیتا، وہ بھی کھا کے سٹ دیتا، کہنے لگا یہ بھی پھیکا ہے اور چیک کراؤ۔ بابا جی تیسرا دیتا، وہ بھی سٹ دیتا، وہ ساری دکان ہی چیک کر گیا، بابا جی بولے ہی نہیں۔ وہ مرید آ کے کہنے لگا بابا جی واقعی بندہ ڈھیلا ہی ہے۔ چند دن بعد کوئی مرید آ کے کہنے لگا بابا جی یہ دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے، فرمایا دلی دا کتب چینج ہو گیا، جڑا نواں کتب آیا وہ بڑا سخت، بڑا ڈاڈا، بڑا جلالی ہے۔ حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ دے شربت پہ بیچ دئی، اصل جو دلی دا کتب ہے۔ مرید کہنے لگا بابا جی چیک کر کے آواں، فرمایا جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ۔ بابا جی نے تھوڑا جا چیک کرایا، وچ تنکا ڈال کے کہنے لگا یہ خراب ہو گیا اور دیو۔ بابا جی تھپڑ مار کے فرمان لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں۔ اے جڑے اللہ دے ولی ہوندے نا، کتب غوث ابدال نقبا نجبا، اے سارے اپنے اپنے علاقے دے ذمہ دار ہوندے نے۔ اے اللہ دی خفیہ پولیس ہے، اے اللہ دے خفیہ ادارے نے۔ بزرگ مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ولی دلاں دے جاسوس ہوندے نے، اے جاسوس ہوندے نے، اے جاسوس ہوندے نے، اے دلاں دیاں پڑھ لیندے نے۔ آپ فرماتے ہیں لوگاں دے دل جنگل نے تے ولی شیر ہوندا ہے۔ فرماتے ہیں ولی دلاں چ انج پھردا ہے جویں جنگل چ شیر پھردا ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنے کتاب جمال الاولیاء چ لکھیا، وہ کہندا کہ شہر رباط دے اندر ایک اللہ دے ولی گزرے، انہاں دا نام سی محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ۔ لوگ انہوں نے وڈے پیر صاحب کہندے سن، وڈے پیر صاحب۔ انہاں دا ایک مرید افریقہ کاروبار کرن گیا، اے جویں لوگ اج کل یورپ جاندے نے، یونان جاندے نے، کی کہنے دونوں ڈنکی لگا کے لوگ جاندے نا، ہو سکتا ہے اسی دور چ بھی کوئی یہ جدا معاملہ ہوئے۔ وہ نوجوان ساؤتھ افریقہ کاروبار کر گئے، رستے چ فوت ہو گیا۔ گھر والے نو خبر ملی تے مرشد نو آ کے کہنے لگے وہ فوت ہو گیا، دعا کرو دی لاش واپس آ جائے۔ اب میرے والے ویکھو، بابا جی نے اے انج کر کے مراقبہ کیتا نا، تو سا کدے ولیاں دی بارگاہ چ گئے ہو کسے بابے کول تے جا کے اپنی کو پریشانی عرض کرو تے کدے ویکھے جے بابے پہلے انج کر دے، یہ انج پتہ کیوں کر دے؟ یہ میں تانوں دس دینا، کسے نو دسیا جے نا۔ صوفیات اہل تصوف فرماتے ہیں کہ آ جڑا دل ہے نا، آ جڑا دل ہے، یہ رب نے اس جان وچ کھڑکی کھولی۔ تسا اپنے دیوار چ کھڑکی کھول دیو، کیوں؟ اس کھڑکی تو ادھر بھی نظر آوے۔ صوفیاء فرماتے ہیں دل رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے، ادھر ویکھنا ہوئے نا تے ادھروں ویکھی دا۔ اللہ والے نظر ادھر مار دینے، چھاتی ادھر مار لیندے۔ انہوں نے آکھا وہ فوت ہو گئے، دعا کرو۔ بابا جی نے انج کر کے مراقبہ کیتا، سر چک کے فرماتے ہیں جاؤ زندہ ہی آ جائے گا۔ وہ زندہ ہی آ گیا۔ گھر والے پکڑ کے مرشد کو لائے تھے، عرض کی تھی اساں سنیا مر گیا، تو سا فرمایا زندہ آ جائے گا، یہ زندہ ہی آ گیا ہے۔ فرمایا جدو مردہ دی خبر لے کے آئے، سما اکھ بند کر کے جنت چ جھاتی ماری، یہ پوری جنت چ میں نو کدھر ملیا ہی نہیں، تو میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا۔ تے گھر والے کہندے نے ایک جھاتی دوزخ چ بھی مار لیندے اور یہ اوتھے ہی لب جاندا۔ ہس کے فرماندے نے چلیو ولی دا مرید ہوئے دوزخ چ کیویں جا سکدا؟ الولی اللہ کرب۔ لو بھائی آخری گل تے میں اجازت چاہاں، چونکہ میں ساریاں گلاں چشتیاں نہیں سنا دیتا، او میں آخری ایک نقش بندیاں دی سنا دے وہاں۔ حضرت پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ امیر ملت ابو العرب، اثر دی نماز دا ویلا تے پیر جماعت علی شاہ صاحب علی پور سید اپنی امی نو کہہ لگے امی جی اجازت ہوئے تے چورا شریف پیران نو ملاواں۔ ماں سید زادی روٹیاں پہ پکاوے تے کہہ لگی شاہ جی روٹی کھا کے جائیو۔ عرض کی اما جی سفر بڑا دراڈا تے کدھر رستے چ کھا لواں گا، اجازت دیو۔ اما نے اجازت دی تھی تو ٹورے چورا شریف ہی چلے گئے۔ کتھے علی پور سیدہ ضلع نارووال تے سیالکوٹ تے شکرگڑھ علاقہ، کتھے ضلع اٹک دا چورا شریف۔ جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتا چورا شریف دے باہر ایک پانی دا نالا ہے، اس علاقے دی زبان چ انہوں کسی کہندے نے۔ ایک کسی بابے چورے والے دی کرامت ہے کہ اج بھی پتھر چ پانی نکل دے، اج بھی جڑا بیمار ہو سو کسی دا پانی پی لوے، اللہ انہوں شفا کرامت ہے۔ گرامی قدر حضرات، اج پیر جماعت علی شاہ صاحب کسی تے پہنچے تے ابو حضور تاجدار چورا شریف
بابا جی سرکار بھی آگے فقر محمدی دا بادشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ مرید نے مرشد دی زیارت کی تھی دست بوسی قدم بوسی کی تھی تے بابا جی فرماتے نے جماعت علی بھوک لگی آ عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے پیر جماعت علی صاحب فرماتے نے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تھے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتوں لے آئے بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دیلا جپالا سوچ رہے ہیں گرم روٹیاں کتوں آ گئی فرمایا ہے کدروں نہیں آئیاں چپ کر کے کھائی جاؤ جڑیاں ماں دیاں پک دیاں چھڑی آیا ہے اسی ہوئی جا کے لے سلیمان دا ولی تخت لے آ سکتا ہے تو محمدی ولی نہیں روٹیاں لے آ سکتے ہیں فرمایا جڑیاں ماں دیاں پک دیاں چھڑ ایسا سی ہوئی جا کے لے جائیں الولی الاقرب ولی او ہوندا جڑا قریب ہوئے تسی بھی کد کد ان مدارس سے آیا کرو تے آ کے پوچھیا کرو کہ قاری صاحب کے بلا مدرسے دا بل آیا ہے اگر میرے لائق کو خدمت ہوئے تو میں حاضر ہاں کد کد نہ بچے نو گھر بلا کے نالے قرآن مجید پڑھایا کرو تے نالے نہ دی دعوت کر کے سمجھا کرو میں حضور دی دعوت کی تھی پیار کریا کرو نہ بچیاں نال اساتذہ نال پیار کریا کرو علماء دی خدمت کریا کرو تسی اپنے بچیاں نو یونیورسٹیز وچ پڑھا لو تسی کالجز وچ پڑھا لو تسی اپنے بچیاں نو ڈاکٹر انجینئر پائلٹ جو تھوڑا دل کردا بناؤ بنانا بھی چاہیے مگر اتنا پڑھ کے بھی تو ہاڈا بچہ گورنمنٹ جاب کرے گا تے نوکری کرے گا انہوں نوکری کماں گے ملازمت کماں گے وہ ملازم بنے گا وہ نوکر بنے گا مگر جڑا بچہ دین پڑھے گا نا او تو ہاڈی دنیا تے قبر تے حشر وچ تانوں عزت کما کے دے گا معیار اپنا اپنا ہے کہ دولت معیار ہے کہ عزت معیار ہے تو جدو تسی دین پڑھو گے تے رسول کریم علیہ السلام اپنے کمیاں دا بڑا خیال رکھ دینے جدو تسی اپنی اولاد نو دین پڑھاؤ گے تے دنیا نال آپ ہی آ جانے گے اور ساڑھے کا بابا جی فرمان دے ہوندے سانا کہ لوگ رب کو جنت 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 مانگ دینے مانگنی بھی چاہی دی ہے بڑی کمال دی جگہ ہے ہوتے سارے انبیاء تے اولیاء ہونے نے اور ساڑھے کا بابا جی فرمان دے ہوندے سان کملی والدہ ہو جا رب نے جنت نے چونگے چاہتا کر دینی تو حضور دا ہو جا جنت تینو چونگے جی مل جانی ہے تو نبی پاک دا دین پڑھ دنیا تینو چونگے جی رب عطا کر اپنی اولادہ نو نبی پاک دا دین پڑھاؤ گرامی قدر حضرات وہ لوگ بڑے بھالے جنہوں نے اللہ کریم توفیق عطا فرماوے کہ وہ اپنی اولادوں نے عالم دین بناون اور میں ہمیشہ تو شاہ جی قبلہ ایک جملہ عرض کرنا کہ چودری دی کوٹھی بے کہ عالم دا دل نہ کرے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودری ہوں دا میری بھی انج دی کوٹھی ہو دے بلکہ مولوی دی کوٹھی بے کہ چودری دا دل کرے کدے میں بھی مولوی ہوں دا توڑے قریب حضرت میاں شیر ڈبانے میاں شیر محمد شرف پوری رحمت اللہ علیہ آپ دا ایک مرید آیا تو نے عرض کی تھی حضور لوگ نام نہ چودری لکھ دینے میرا دل کرتا میں بھی چودری بنا میرا نام چودری ہوئے پر میں نے پہلے دسو میں یہ چودری لکھنا چاہنا چودری کہندے کنہوں نے میاں شیر ربانی نے فرمایا پتر دو چودری ہوں دے حضور کیڑے فرمایا ایک چودری ہو ہوندا جدے کل مال مربع ہوئے جدے کل زمین آون جدے کل مال ڈنگر وال ہوئے بینک بیلنس ٹھیک ہوئے گڈی شڈی ملازم انہوں پتر چودری کہندے انہیں عرض کی تھی حضور دوسرا چودری کیڑا ہوندا ہے فرمایا پتر مربعاں والا چودری مر جائے چودر مک جاندی ہے کملی والے دا کمی ہو کے مر جائے قبر چ بھی چودر جوندی رہے اصل چودری ہو ہوندے جڑے تیرے مصطفیٰ دے فقیر ہوندے بچہ جنہاں نے قرآن مجید حفظ کیتا آج جڑے میرے دائی بھائی علماء تشریف فرمانے جنہاں حضور دے دین دا علم پڑھیا جنہاں نے ٹوٹیاں صفحاں تے بہ کے دال روٹی کھا کے حضور دے دین دیا سرحداں تے بہ کے پہرے داری کری جا رہے اصل چودری یہ ہوندے دنیا دے چودری دا کمی ہوئے دا نوکر ہوئے انہوں پولیس پکڑ کے لے جائے تو پولیس والے انہوں دھمکیاں لگاندہ کہنا میرے چودری نو آلن دیو ویکھو نہ میں چھڑا کے لے جانا تو دنیا دے کمی نو چودری تے مان ہوندہ تھا جڑا کمی مدینے دے تاجدار دا ہوئے کہ تسا کی سمجھ دیو کہ انہوں نے حضور تے مان نہیں یا کملی والے کیا انہوں نے مان نہیں رکھن گے تو
اپنی اولادہ واسطے جتھے اے نیت کر دیو کہ میں نے ڈاکٹر انجینئر پائلٹ یا کوئی بھی دنیا دا عہدیدار بنانا ہے، نال اے بھی نیت کریا کروں میں اپنے بچوں کو حافظ قرآن تے عالم دین بنانا ہے۔ آج اس مدرسہ تو مدینہ فیضان مدینہ بچ بیٹھ کے تسی اے نیت کر جو کہ میں اپنی اولاد جو ایک بچہ نبی پاک دے دین واسطے وقف کرنا ہے، پھر قیامت نو ونڈ کر کے ویکھ لیا جائے کہ جنہ دی تربیت تساں کیتی سی کیا تہاڈی لاج قیامت نو انہاں رکھی ہے جنہ دی تربیت کسی مدرسے دے عالم نے کیتی، لاج انہیں رکھی ہے۔ اتنا بڑا اجتماع ہے تو ہر بندے دا دل کر دے کہ میری اولاد میری فرما بردار ہو جائے۔ اپنی اولاد نو فرما بردار بناون واسطے اسی لوگ بلوم فیلڈ ہال وچ پڑھانے ہاں، اسی انہاں نو اپنے بچوں نو بیکن ہاؤس وچ پڑھانے ہاں، یونیورسٹی وچ پڑھانے ہاں، بیکن ہاؤس وچ پڑھانے ہاں، اسی انہاں نو سٹی پبلک سکولاں وچ انگلش میڈیم سکولاں وچ پڑھا رہے ہیں، کیوں؟ تاکہ ساڈا بچہ ساڈا فرما بردار ہو جائے۔ مگر جتنا مرضی پڑھا لو کوئی گارنٹی نہیں کہ اولاد فرما بردار ہوے گی، پر ایک گارنٹی ہے، اولاد نو فرما بردار کرنا ہے تو ایک کوئی کلیہ تے ایک کوئی قانون ہے کہ اپنی اولاد نو اپنا فرما بردار نہ بناؤ، اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دیو تو اڈی آپ ہی فرما بردار ہو جائے گی۔